بسم اللہ الرحمن الرحیم۔ سیف الملوک، مکمل کلام، میاں محمد بخش عارف کھڑی رومی کشمیر رحمۃ اللہ علیہ۔ اک اک صفحہ کر کے تے دوستاں دی نذر کر رہیا ہاں۔ تے اج دا جیہڑا صفحہ ہے، صفحہ نمبر ہے 453۔ تو 453 صفحے دے وچ شادی ہوئی ہے سیف الملوک شہزادے دی تے شاہ پری دی۔ تے میاں صاحب ایہنوں کس طرح قلم بند فرماندے نیں۔ او برج ستارہ سات تک گئے، نیک گھڑی جد آئی، تے زہرہ ماں دا عقد پڑھایا، تے یا رات سوں گئی جدائی۔ جاں سعدین اکٹھے ہوئے، گئی نحوست ساری۔ او دو مشتاق ملے دل جانی، تے پایا ور کواری۔ تل چاول مٹھیائیاں ونڈیاں، ہوئی مبارک بادی۔ او خلعت دولت ونڈن ہوئی، تے حدوں بہت زیادی۔ سہ سروپا اتے سہ گھوڑے، سہ ہاتھی اٹھ خچر، او چھوکریاں تے لونڈے سوہنے، تے دان دتا شاہ وافر۔ جاں او روز گزشتہ ہویا، آئی رات وصل دی، تے ویہلی جائی سی اک ماڑی، تے وانگ بہشت اصل دی۔ تے نقش نگار، او نقش نگار بہار چمن دی، رونق رنگ ہزاراں، او چھجے چھت سنہری ویہڑا تے شیشے جڑے دیواراں تے عطر عنبیر اتے کستوری، اس جائی چھنکائی تے دائی شمع بلائی جلدی تے عنبر عود جلائی تے سوہے پلنگ نواری ڈاہے، سیجاں صاف وچھائیاں تے گند پھلاں دے سہرے لائے تے مشکاں دھماں پائیاں تے دائیاں سنگ سہیلی سئیاں، ووہٹی آن سوالی، او شاہزادے نوں ویکھن لگیاں تے جھبیاں نے رب والی۔ شاہ پری نوں او سک سجن دی، ہاں جی۔ پلک آرام نہ دیندی۔ او پل پل برس دیاں دے گزرن تے چوری رات کہندی۔ او لکھ سراں دے اے مل دی سانوں گھڑی گھڑی اس شب دی، ہائے افسوس محمد ساعت او گزری پھر نہ لبھدی۔ جا میلے دا ویلا ہووے، تے ملن لگن دو جانی، او ساعت صبر نہیں کر سکدے، تے جیوں تسا تک پانی۔ تے 15 برس گئے وچ روزے، شربت وصل نہ پیتا ہے۔ امید اجوکی راتیں تے جے رب حاصل کیتا۔ او پلک پلک دا، او صرفہ مینوں رب شہزادہ بھیجے۔ کیا بات۔ او دائیاں سئیاں، ہاں جی، سب اٹھ جاون تے یار چڑھے جد سیجے۔ کیا بات۔ تے سنگ سہیلی کوئی نہ پاوے، جس دم بیلی آون، او جدوں پتنگ دیے نوں ملدے تے پر وی اوہناں نہ پاون۔ او کرے بدی توڑے ہووے، ہاں جی، پیارا کوئی، محرم یار وچولا، او پھر اغیار دسے اس ویلے تے جدوں ملے خود ڈھولا۔ کرے بدی جمال دعائیں گجھیاں وچ دلیلاں، او ویلا میل شہزادہ ربا تے جھب اٹھال وکیلاں۔ او سنی دوا شہزادہ آیا، تے اٹھ کھڑیاں سب سئیاں، تے سیج سہاگ سہائے اوہناں دی، تے مار بوا ٹر گئیاں۔ او بسم اللہ میں گھولی صدقے، آکھ پری وی اٹھی تے باہوں پکڑ بہائے اس سیجے تے تیغ عشق دی کٹھی۔ لو جی، اج دا ایہہ صفحہ مکمل ہویا۔ انشاءاللہ اللہ سوہنے فضل کیتا، جے ساہواں نے یاری کیتی تے اگلا صفحہ لے کے کل فیر سجناں دی خدمت وچ حاضر ہوواں گے۔ تاں تک واسطے اللہ سوہنے دے حوالے۔ رب سوہنا تہانوں، میرے سارے محبت نال سنن والے سروتیاں نوں اپنے فضل، اپنی رحمت تے اپنیاں وڈیاں مہراں نال رکھے۔ السلام علیکم۔